اج اسی رسم رواج بنا لے آوے اے بیٹی دی شادی ہے تے سر تے قرآن رکھ کے انہوں ٹورنے آ اے نا قرآن و حدیث اندر ایک گل موجود کوئی نہیں اے ساڑیاں اپنیاں رسمانے او مسلمانوں اج گھراں دے اندر طلاقاں دی وجہ یہ وے اساں تربیتاں انجدیاں کیتیاں نے اے میں دسناواں او جدوں بیٹی نو ٹورن دا ویلا ہووے نا تے ترجمے والا قرآن دیا کر تے آکھیا کر لے بیٹی جا جا کے سسرال رب دے قرآن دیاں تلاوتاں کریا کرنا اللہ دی قسم ہے او جدوں بیٹی جا کے ترجمے والا قرآن پڑھے گی اونا گھراں دے اندر طلاقاں نہیں ہون گیاں او جدوں کم کرے گی تے رب دے قرآن دیاں تلاوتاں کرے گی یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین عبد المالک مجاہد حافظہ اللہ تعالی